جڑے پیار کرن والے نے وہ ایک دن مٹی اندر دفن کر دیتے جان گے۔ اللہ اللہ ویکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام اج آقا دنیا تے نہیں آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میرے آقا دے ابا جان اللہ اکبر دنیا تو چلے گئے، انہاں دا انتقال ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ابا جان دا چہرہ نہیں دیکھیا۔ پھر ایک ویلا ایسا جامدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اما جان اللہ اللہ مقام میں ابوات بیمار ہو جاندیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر تقریباً 6 سال دے قریب ہے۔ آیا جی آقا جوانی اندر نہیں پہنچے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اما جان اس دنیا تو رحلت فرما جاندیاں نے۔ سونیا پھر ویکھیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آقا علیہ السلام دے دادا جان اللہ اللہ اے بھی اے آقا دے ویندیا اے بھی دنیا تو چلے گئے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے ججا آقا علیہ السلام نال بڑی محبت کرنے والے اے بھی آقا علیہ السلام دی زندگی اندر چلے گئے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری بیوی آقا علیہ السلام دی پیاری زوجہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا امہات المومنین آقا علیہ السلام دی آئے زندگی اندر چلے گئیاں۔ پھر سونے تھی بس نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آقا دے معصوم بچے آقا علیہ السلام نے اللہ اللہ اے اپنے پیارے مبارک تھنال آقا نے دفنا دیتا ہے۔ اے کوئی بچہ میرے آقا علیہ السلام دا کوئی بیٹا جوانی نو نہیں پہنچیا پر سونیا کیے آقا علیہ السلام دی اے زندگی اندر اموات جھیڑیاں نے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے سینکڑوں صحابہ آقا علیہ السلام دی زندگی اندر اللہ اکبر دنیا تو چلے گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونیا اونا نو فراموش نہیں کیتا آقا علیہ السلام نے اونا نو بھلایا نہیں میرے آقا علیہ السلام نے ہمیشہ اونا نو یاد رکھے ہے۔ پتہ اے لگدا پیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ اللہ اپنے انو یاد رکھیا اپنے صحابہ نو یاد رکھیا اللہ اکبر فوت ہون تو بعد نا میرے آقا علیہ السلام نے اے اپنی بیویاں نو یاد رکھیا مینو یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اے پیاری بیوی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو دنیا تو چلیاں گئیاں سونیا کون اما جان نے جنہ دین اسلام واسطے اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنا سارا مال وقف کر دیتا کون اما جی خدیجہ الکبریٰ نے رضی اللہ تعالی عنہا
شیب ابی طالب دی جیل اندر اے اما جان نے آقا علیہ السلام نال مشکلات گزار لیاں اللہ اللہ اے کھانا نہ ملدا اے درختان دے پتے کھا کھا کے گزارا کر جان والے اللہ اللہ دین اسلام اندر انی کو استقامت اما جہاں دی سبحان اللہ پھر وقت آیا اے دنیا تو چلیاں جاندیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میرے آقا نو بڑی غم پہنچ جاندا ہے ایک تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چاچا اے ابو طالب اے دین اسلام نو قبول نہیں کیتا میرے آقا نو اے بھی بڑا غم ہے تے آقا دی بیوی بھی فوت ہو گئی آقا نو اے بھی بڑا غم لگ گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اے عام الحزن دا سال قرار دے دیتا گیا اللہ اکبر آقا فرماندے نے میرے واسطے غم دا سال ہے اللہ اکبر سونیا غور دے کرنا پھر میرے آقا علیہ السلام نے اپنی بیوی خدیجہ امہات المومنین رضی اللہ تعالی عنہا نو اے لمحہ لمحہ یاد رکھے حضرت عائشہ صدیقہ امہات المومنین فرمان دیا نے کہ جدو بھی آقا علیہ السلام کر دے اندر کوئی بکری یا جنور ذبح کر دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دیا اللہ اکبر سہیلیاں تک میرے آقا گوشت بھیج دیں دے اللہ اللہ تے جدو بھی میرے آقا علیہ السلام نو خدیجہ اما جی خدیجہ دیا دھام دینا تے آقا فرمایا کر دے نی پیاری عائشہ اے خدیجہ تے خدیجہ ہی سینا سبحان اللہ سونیا میں دس رہا کہ آقا علیہ السلام نے اپنے فوت ہون والے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فراموش نہیں کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے فوت ہون والے نو آقا نے بھلایا نہیں آقا علیہ السلام نے پیارے اپنی زندگی اندر آقا علیہ السلام نے انہاں نو یاد رکھے اللہ اللہ میں دس رہا کہ رب ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر اپنے دنیا تو جان والے میرے آقا علیہ السلام نے اونا نو یاد رکھے اللہ اللہ آنا آج دا مسلمان انہا کو سخت دل دا اللہ اکبر مالک ہو گیا آئے آج تے اپنے انو یاد ہی نہیں کردہ اللہ اللہ آئے کئی سال گزر جام دینے اللہ اکبر کدی اپنی زبان جو اے تذکرہ کرن دی کوشش نہیں کر دے اللہ اکبر کیے اللہ اکبر اسلام جو قریب نہیں اے دل اندر محبت جو نہیں اے دل اندر اسلام دی محبت ہوئے نا سونیا پھر پیارے یاد آیا کر دینے کدی سوچیا تے کرنا اللہ اللہ او ویخ لے او نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو بھی یاد رکھے اپنے خاندان والے نو بھی آقا علیہ السلام نے یاد رکھے اور تاج تے رب ذوالجلال نے اپنے قرآن دی اندر اس بات دا تذکرہ فرما دیتا ہے اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرماتے ہو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا درس دے دیو اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتنا من عمل من شیء کل امرئ بما کسب رہن رب ذوالجلال فرماندے نے او لوگ اللہ اکبر جڑے ایمان لے کے آ گئے تے اونا دیاں اولاداں بھی اینا دے نقش قدم تے چلن والیاں تے اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا اینا نو میں آپس اندر ملا دیاں گا سبحان اللہ سونیا غور تے کرنا اے تے ایک وقت دی جدائی ہے تے بندہ رو جامدہ ہے پر آویک دے سینا اللہ اکبر اصل محبت کی ہے اللہ اکبر کہ بندہ اپنے ماپیاں دے نقش قدم تے چل جائے اگر ماں باپ نیک نے سونیا اولاد دا بھی حق بندہ اے بھی نیک بن جائے آج ویندی ہونا ذرا کو کسے بندے دی اللہ اکبر جدائی پہ جائے تے اسی برداشت نہیں کر دے اللہ آئے کار وچوں کوئی میت اٹھ دی ہے تے جناب آنکھوں بکا اور آوازاں شروع ہو جامدیاں نے کی ہے جناب ایک جدائی پہ گئی ہے سونیا اے تے ایک وقتی جدائی ہے پر کوشش یہ کرنی چاہیے کہ کتے آخرت دے اندر جدائی نہ پہ جائے اللہ اور اپنے گھر دے اندر بہ گئے اور جتنے دوسریاں میٹنگاں کر دے ہو کہ اپنے گھر دا ماحول کیویں بہتر کرنا ہے اپنی شادی دے معاملات کیویں کلیئر کرنے نے اسا اپنے کاروبار نو کیویں چکن چمکانا ہے اپنی دکانداریاں نو اسا کیویں اگے ودانا ہے اسا اپنے کاروبار نو کیویں اونچا کھڑنا ہے اور ویندے ہو نا گھر وچ بندہ اللہ اکبر کوئی نہ کوئی جے سیانے تے سمجھدار لوگ نے او اپنے گھر وچ بیٹھ کے اپنی اولاد نال مشورہ کردے نے اللہ پر سونیو اج فقیر دی یہ بات نوٹ کر کے لے جا اور جتھے گھر دے اندر دوسریاں میٹنگاں کردے ہو اوتھے گھر اندر اے بھی حق بندا ہے ماپیاں دا حق بندا ہے اپنی اولاد نال میٹنگ کر جا اللہ اوے پترو آج تے دنیا تے اسی کاروبار چمکاندے جا رہے ہیں آج دنیا تے اسی کٹھے ہیں پر ویکھ لے آج او قیامت نو بھی اسے کٹھی ہو جائیے ایہو جی عمل کر کے آ جائے آج کہ قیامت نو جنت چے کٹھے ہو جائیے اس واسطے آؤ اے بہت ضروری عمل ہے ہر انسان نو چاہیے کہ اپنی اولاد نال میٹنگ کر کے جائے اللہ آج دنیا تے اسی کٹھے تے کل قیامت نو سی کیویں کٹھے ہو سکنے ہیں تے رب نے قرآن اندر فرما دیتا ہے فرمایا جڑے ایمان والے نے فرمایا انہاں دیاں اولاداں بھی اگر انہاں دے نقش قدم تے چل پیندیاں نے اللہ کی مطلب ہے اللہ اکبر اگر باپ نمازی ہے تے بیٹا بھی نمازی بن جاندا ہے اللہ اکبر اور سونیا غور تے کرنا اے باپ بھی نمازی بیٹا بھی نمازی بن والا اے ماں بھی نمازی تی بھی نمازاں پڑھن والی اللہ ہن ویکھ لو اے باپ دنیا تو چلا گیا اے جدو جناب بیٹا اے نماز پڑھن والا ہوئے گا نا پھر اپنے باپ واسطے دعاواں کر جائے گا اللہ مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے جدو جنت اندر اے بندے دے درجات ود دینے نا اللہ اللہ اے اللہ اکبر انو دسیا جامدہ کہ تیری اولاد نے اے عمل تیرے واسطے کر دیتا ہے جن دی وجہ تو اے تیرے درجات بڑھ چکے نے اللہ اللہ سونے غور دے کرنا اولاد صدقہ جاریہ ہویا کر دیا اللہ اللہ اور رب کو دعا کرے اگر اولاد دی دعا کرنا نا تے نال نیک دی اولاد دی دعا کرے اگر ربی حبلی من الصالحین اللہ اللہ مینو اولاد دے دے تے اللہ نیک دے دے اوے پتہ اے لگ دے پیا نبیاں کولو سبق اس بات دا ملدا ہے اور نبی جدوں بھی کوئی چیز منگ جاندے تے رب کولو سونی منگیا کر دے او پیاریاں رب کولو اولاد منگیا کر تے نیک منگ جایا کر اللہ اللہ اوندا فائدہ ہوئے گا اللہ اکبر اولاد نیک عمل کر جائے گی حدیث دے الفاظ نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد کو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ اکبر ماں بیت چاہے زندہ نے چاہے فوت ہو گئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر اولاد نیک اللہ اکبر تے اولاد جیڑا بھی عمل کر دیئے اللہ برابر دا ثواب عطا کر دیندے نے او ویکھ لے اے وی اصل محبت ماں باپ دے نال اصل محبت کہ جناب باپ اگر نماز پڑھن والا ہے اللہ اللہ تے بیٹے دا بھی حق بندا ہے اپنے باپ دے نقش قدم تے چل جائے سونیا پھر فائدہ کی ہوئے گا اے تے دنیا تو عام انتقال ہو کے اے عارضی جدائی پہ جائے گی اے جدو باپ تے بیٹا نیک ہون گے اللہ قرآن اندر فرماندے نے سورہ طور اندر جیڑی آیت میں تواڈے سامنے پڑھ رہا سا اللہ آمدے نے ایمان والے تے انہاں دی اولاداں اگر انہاں دی پیروی کرن والے ہون گے نا فرمایا انہاں نو کٹھیاں کر دیاں گا رب جنت چ کٹھیاں فرما رہے نے اللہ اللہ سونے آنا اللہ اکبر اس بات تے غور کر لے اللہ اکبر جے تیرا دل کر دینا اللہ اکبر جنت اندر جانو پھر تیرا یہ بھی دل کرنا چاہیے میرا بیٹا بھی جنت اندر چلا جائے تیرا یہ بھی دل کرنا چاہیے میری بیٹی بھی جنت اندر چلی جائے تیرا یہ بھی دل کرنا چاہیے میری بیگم بھی جنت اندر چلی جائے اللہ اللہ میرے آقا السلام نے فرمایا مومن ہوئے جو اپنے واسطے پسند کرتا ہے تو وہ چیز دوسرے واسطے بھی پسند کرتا ہے اللہ اللہ او پیارے ہو ایہو جیاں امنگا دل وچ رکھیا کرو اللہ اکبر او میں دس رہا اللہ اکبر کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر فوت شدگام دے آقا السلام نے حقوق بیان فرما دیتے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اللہ اکبر جدو بندہ فوت ہو جامدہ ہے سونیا غور کرے آجے آقا السلام فرمان دینے اللہ اکبر ہر بندے نو چاہیے کہ اپنی موت تو پہلا اپنے سر تو قرض اتار لے اللہ اللہ قرض اتارنا چاہیے اللہ اکبر آنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اگر بندہ شہید ہو گیا اگر دیتے بھی کرم موجود ہے تو اللہ دی رحمت تے بخشت دی رکاوٹ بن گئی ہے اللہ اکبر سونیا ایک قرض اتنا بڑا معاملہ ہے اللہ اللہ ویکھ لے اللہ اکبر قرض
بندہ اللہ اکبر اگر بندہ مقروض ہوندا ہے تے اون دے معاملے اندر میں حدیث پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آمدے نے کہ آقا اسلام جنازہ پڑھان تو پہلا آقا پوچھیا کر دے اس بندے نے اپنے پیچھے کنا کو مال چھڑیا ہے اللہ اکبر اگر آقا السلام نو دسیا جاندا آقا علیہ السلام نو دسیا جاندا اللہ اللہ او سونیا نبیا اے بندہ اینا کو کر چھڑ کے اللہ اکبر اپنا مال چھڑ کے چلا گیا تے آقا سمجھ دے اللہ اکبر اینا کو اندے تے قضا کرسی آقا قرض بھی پوچھ لیندے اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سمجھ دے کہ بندہ اینا کو مال چھڑ گیا کہ اندہ قرض اتر جائے گا تے جیڑا بندہ تھوڑا مال چھڑ کے جامدہ حتیٰ کہ اندہ قرض ادا نہ ہو سکتا تے صحابہ آمدے نے پھر آقا حکم جاری کر دے آقا فرماندے نے میرے صحابہ اندہ جنازہ آپ ہی پڑھ لو اللہ اللہ میں حدیث اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر جدو آویکھیا نا آقا اسلام نے کہ بندہ مقروض ہے اللہ اللہ تے صحابی آمدہ سونیا اندہ جنازہ پڑھا دیو اللہ اللہ تے آقا فرماندے نے پھر اندہ قرض ادا کر دیں گا آمدے نے ہاں سونیا نبیا میں اپنے ویدائے بھائی دا مسلمان دا سونیا میں قرض ادا کر دیاں گا اللہ اللہ پھر آقا اسلام جنازہ پڑھایا کر دے اس واسطے کوشش یہ کریا کرو او میت دا سب تو پہلا حق ہے کہ اندہ قرض دور کیتا جائے میت دا سب تو پہلا حق کی ہے بول دے نہیں اون دا قرض دور کیتا جائے اگر وہ بندہ مقروض ہے اللہ اکبر تو اون دا قرض دور کیتا جائے کیونکہ جڑا بندہ مقروض ہوندا ہے اللہ اکبر او بندہ اللہ دی رحمت تے بخشش دے رکاوٹ اندر آ جاندا ہے اللہ اللہ سونیا قرضہ تے شہید بھی معاف نہیں اللہ اللہ میں دس رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ اینا دے باب حضرت عبداللہ بن عمر بن حزان رضی اللہ تعالی عنہ اے جنگ احد دے اندرنا اللہ اکبر شہید ہو جاندے نے اللہ اللہ تے باپ نے وصیت کر دی تھی آپ نے بیٹے جابر نو حضرت عبداللہ بن عمر بن حزان فرماندے نے اے میرے پتروں اللہ اکبر تیریاں 9 بہناں نے میریاں 9 بیٹیاں نے تے ویکھی اللہ اکبر نام دا خیال کر جائیں اللہ اللہ ویلا سہا جامدا ہے کہ حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے باپ حضرت عبداللہ بن عمر بن حزام جڑے نے جنگ احد اندر اللہ اکبر رب نو پیارے ہو جاندے نے شہادت دا رتبہ پا لیا اللہ اکبر انہوں قرضہ بھی بے شمار اللہ اللہ ہون جڑے قرض اللہ اکبر لین والے آئے حضرت جابر دے دروازے دے آئے دن حضرت جابر نو پریشان کر دے جا رہے نے اللہ اللہ وہ آمدے نے لے آنا تیرے باپ نے مالے نہ ساڑے کو لے آن آج واپس کر دے تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آقا دی خدمت اندر آج ہم دینے تے آگے ہم دینے سونیا نبیا میرے ابا جام تے ہائے قرضی بڑے اللہ اللہ تے لوگ مطالبہ کر دے جا رہے نے تے سونیا آؤ نہ لگال بات کر لئیے ہو سکتا ہے اور میرنا کوئی نرمی اختیار کر جائے اللہ اللہ تے
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے او پیارے عجب مینوں اے تے دسنا اللہ اکبر تیرے کو کھجورا ہے نے آمدے نے ہاں سونے نبیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کہتے حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر کھجوراں ٹھیر کر دیتیاں آقا فرماندے نے اچھیاں الگ کر دے ہلکیاں الگ کر دے اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آقا فرماندے نے او پیارے جابر جدو اینا کھجوراں دا ٹھیر لگا لیں گا نا مینوں پیغام بھیج دیں آقا فرماندے نے میں آ جاواں گا اللہ اکبر سبحان اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جو کھجوراں دا انج کر کے ڈھیر لا دیتا تے آقا اسلام نو پیغام بھیج دیتا آقا اسلام آ جاندے نے میں حدیث اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس جناب کھجوراں دے ڈھیر دے دوالے آقا اسلام نے جی چکر تین لگا دیتے نے آقا اسلام برکت دی دعا فرمان دے جا رہے نے سونیا اے آقا اسلام دا معجزہ ہے سبحان اللہ آقا نے دعا فرما دیتی ہے اللہ اللہ او میں تے نہیں آمدا او سونیا آج دا جڑا بیر ہے جتھے جائے گا او کھجورا کی اوتھے تے کھجورا بوٹا بھی نہیں چھڑدا اللہ اللہ او میرا نبی اللہ اکبر اینا مقام والا میرے آقا اتنی عظمت پان والے اللہ اللہ میرے آقا جتھے جام دے برکتاں دی انتہا ہو جام دے میرے آقا جتھے جام دے رحمتاں دی انتہا ہو جام دے اللہ اللہ پھر میں کیوں نہ کہا سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا نے کسر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی مولا نے کسر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا اے مدنی مکا گیا دینی دنیاوی گلاں اے سبے سمجھا گیا اے لوڑ نہیں سرہن دیتی اُراں پرا جان دی جگ ویچ تم پہ گئی نبی سلطان دی کو صلی اللہ علیہ وسلم میرے آقا السلام نے اینج کھجوراں دے ڈھیر دینا آقا نے برکت دی دعا فرما دیتی ہے اللہ اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے کہ آقا اینج بے جام دینے سبحان اللہ میرے آقا دا بہنا بھی باعث برکت دینا اللہ اللہ تے آقا فرمان دینے آنا جابر پیارے ہاتھ اللہ اکبر اپنے باپ دا قرض دور کر دا جا جنہ جنہ کسے دا حق گنا اللہ اکبر تول تول دن دا جانا سبحان اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اللہ اکبر حتیٰ کہ میرے باپ دا قرض بھی اتر جاندہ ہے اللہ اللہ تے میں کی وینات اللہ اللہ آئے کھجوراں دا ٹیر انجے جویں دے وچوں ایک کھجور بھی کسے نہیں ہلائی سبحان اللہ سونیا اے بات کرندہ مقصد دے وے او لوگ جنہ اللہ اکبر ایمان لے کے آئے تے اونا اولادہ نے بھی اپنے ماپیاں دی پیروی کی تھی پھر اونا اپنے ماپیاں تے مرن تو بعد فوتون تو بعد بوجھ اتار لے اللہ اکبر قرضہ دور کر دیتا اوے حلالی حق والی اولاد جڑی ہوندی ہے نا اوے اپنے ماپیاں تے بوجھ
بوجھ نہیں بنتی. اللہ اللہ ہون تے معاملے ہی بڑا ماشاءاللہ عجیب بن گیا ہے. اللہ میری توبہ. او پتر جڑے نے پیو دا جنازہ پڑھن واسطے تیار نہیں ہوندے, او آندے نے قرض لین والے آئے نے میں جنازہ نہیں پڑھنا. اللہ میری توبہ. میں تے ایک کتاب اندر پڑھدا سا بیان کہ جناب ایک بندہ فوت ہو گیا. اللہ اکبر. او بندہ بڑا مکرور ہے. اللہ اکبر. او بندے آگے مطالبہ کیتا. انہاں آکھیا تیرا باپ کتے؟ انہاں آکھیا پترا آکھیا تے ساڈا باپ تے فوت ہو گیا. انہاں آکھیا پھر اینج کرو اللہ اکبر اینا ساڈا مال واپس کر دیو. اللہ اکبر. تیرے باپ تے قرض ہے. انہاں آکھیا جا قبرستان چ جا کے اب اللہ میری توبہ اے ساڈے باپ نو تلاش کر لے اور اوتھے ہی قرض حاصل کر لے. اللہ میری توبہ. ایسی ایسی اولاد بھی ہے وے. اللہ میری توبہ. اگر ماپیاں نال ایک کردار پیش کرو گے انہاں تو بوجھ نہیں اتارو گے. اللہ اکبر. پھر تہاڈیاں اولاداں کیویں بوجھ اتارن گیاں؟ اللہ کے رب نے قرآن اندر یہ بات بیان کر دیتی ہے سورہ نساء چ فرمایا اللہ اکبر اے تقسیم دا مال جیڑا ہے وراثت دا مال اودو تقسیم ہوئے گا جدو جناب میت دا جڑا قرض ادا کر دیتا جائے گا. اللہ اکبر. اس واسطے سب تو پہلا ویکھیا کرو اے میت دی طرفوں جڑا مال چھڈیا جاندا ہے. اللہ اکبر. سب تو پہلا اسلام آندا ہے کہ اوندا قرض ادا کیتا جائے, پھر اوندے عہد نو پورا کیتا جائے, اوندے جڑا مال نو پھر تقسیم کیتا جائے. اللہ اکبر. او پتہ اے لگدا پیا او مرن تو بعد او فوت شدگان دا حق پہلا آئے ہوئے. اللہ اکبر. کہ اونا دے تو قرض اتار دیتا جائے تاکہ اللہ دی رحمت دے اللہ اکبر اندر آ جائیں, اللہ دی رحمت دے بخشش حاصل کر جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا اسلام نے دوسرا حق بیان فرمایا. اللہ اللہ. میرے آقا اسلام دے گولنا اللہ اکبر. آقا اسلام دے کول ایک جو ہے نا قبیلے دی عورت آ جاندی ہے, آگے آمدی ہے سونیا نبیاں میری اما جان نے حج کرن دا ارادہ کیتا سی, میری ماں نے حج کرن دی نظر مننی سی, پر سونیا نبیاں معاملہ انج دا بن گیا آقا سونیا میری اما جان نے حج نہیں کر سکی. آیا کہ مینوں اے تے دسو نا میں اپنی ماں لو حج کراں کہ نہ کراں. اللہ اللہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر جس بندے تے حج فرض ہو جاندا ہے او بندہ اللہ دا مقروض ہو جاندا. حدیث دے الفاظ نے آقا فرماندے نے نی بی بی مینوں اے تے دسنا اللہ اللہ اگر تیری اما مقروض ہوندی تو اوندا قرض اتارنا سی کہ نہیں سی اتارنا؟ آمدی سونیا نبیا میں اپنی اما جان دا قرض ضرور اتارنا سی. تے آقا فرماندے نے اللہ تے بہت ہی حق رکھدا ہے. اللہ اکبر. اس واسطے حق بندا ہے اوے پتہ اے لگدا پیا جڑا بندہ فوت ہون والا اگر اون دے تے حج فرض ہے یا کسے بیماری دی وجہ تو یا کسے معاملے دی وجہ تو اگر وہ بندہ حج نہیں کر سکیا اللہ اکبر اولاد دے وچوں حق بندا کوئی فرد اہل جڑا اون دی طرفوں حج کر دے. اللہ اکبر. اینے فوت شدگان دے حقوق اللہ اکبر. پھر میرے آقا الصلوۃ والسلام نے یہ بھی فرمایا آقا فرماندے نے اگر بندے فوت ہون والے دے اگر کوئی روزے باقی رہ جائے تے آقا فرماندے نے اللہ اکبر کر والے اندہ کوئی بندہ بھی کردہ فرض جیڑا ان دی طرف ہوئے روزے پورے کر دیتے جا. ویکھ لو او سونے اصل تے محبت ہوئے کہ جڑا بندہ دنیا تو چلا گیا ان دے نال پھر اللہ اکبر محبت دا معاملہ پیش کیتا جائے ان دے حقوق ادا کر دیتے جائے. اللہ اکبر.
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گولنا میرے آقا اسلام دے گول آقا دا پروانہ آ جامدہ ہے تے آقا اسلام نو آمدہ سونیا نبیات اللہ اکبر میرے ماں پہ اللہ اکبر بنو سلمہ قبیلے دا بندہ ہے آگے آقا اسلام نو کہہ لگا آمدہ سونیا نبیات میرے ماں باپ فوت ہو گئے نے سونیا میں کی کر سکنا اپنے ماں پہ ہم دے واسطے اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے سب تو پہلا تے اے وے کہ اپنے ماں پہ واسطے تو دعا کرنی ہے کی کرنی ہے دعا کرنی ہے اپنے ماپیاں واسطے آقا نے دو لفظ بیان کیتے نے آقا فرماندے نے کہ اونا واسطے دعا کرنی ہے دوسرے نمبر دے آقا فرماندے نے اونا واسطے مغفرت منگنی ہے سبحان اللہ اور سونیا پھر کیوں نہ آئے ماپیاں واسطے دعا کریا کرنا رب رحمہما کما ربیانی صغیرا او سونیا غور تے کرنا اللہ اور جنہ ماں پیاں نے اینیاں محبتاں کر کے اینا پیار کر کے آج جوان ہو گئے ہیں ماں پیاں واسطے تیرے مجھ دعا نہیں نکل دی جدو قبر اندر چلے جان گے او ویرا پھر کیویں تو یاد کریں گا اللہ آج ویلئی اللہ اکبر جے چاہنے نا اللہ اکبر میری اولاد میرے حق اندر دعا کر جائے پھر اپنے ماں پیاں واسطے دعا کر جایا کرنا رب رحمہما کما ربیانی صغیرا اللہ میرے ماں پیاں تے رحم فرما دے اللہ جویں انہاں میرے بچپن تے رحم کیتا سونیا کدی غور تے کریا کر اللہ او ماں پہ دنیا تو چلے جائے تے اولاد دی اصل محبت ہے کہ ماں پیاں واسطے دعا کر دی رہے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے او پیارے اپنے ماں باپ واسطے دعا کرے کر تے دوسری دعائیں کرے کر اللہ میرے ماں پیاں دے گناہ بھی معاف کر دے سبحان اللہ اوے پتہ اے لگ دا پیا جڑا بندہ دنیا تو چلا جائے نا ان دے گناہاں دی معافی منگنی چاہی دیئے اے آقا خود بیان فرما رہے نے ہاں ایتھے میں ایک بات واضح کرنا چاہنا اللہ کیڑے ایسے بد قسمت لوگ نے جڑے فوت ہو جاندے نے انہاں واسطے مغفرت دی دعا تو اللہ نے منع کر دیتا ہے اللہ دعا کرو اللہ سے لوگا تو اللہ سب نو محفوظ فرما دے اللہ اکبر ویکھ لو اے آقا الصلوۃ والسلام دا دشمن اے آقا السلام دا سجن بنیا پھردا سی آقا دے پیچھے نمازاں پڑھن والا آقا دے نال بین کھلون والا عبداللہ بن ابی منافق جیڑا اے فوت ہو گیا بیٹا دا مسلمان سی اللہ انہاں کیا اے آقا اسلام جی سونیا میرا باپ دنیا تو چلا گیا سونیا میرے آئے باپ واسطے سونیا میرے باپ واسطے دعا کر دیو سونیا میرے باپ دا جنازہ ہی پڑھا دیو اللہ میرے آقا الصلوۃ والسلام نے پھر اپنا حدیث اندر آمدہ ہے آقا السلام نے اپنا قمیض اتاریا سبحان اللہ آئے جسم تے پہنا دیتا گیا پھر آقا السلام نے اپنا لواب دہن بھی اندر منہ اندر پا دیتا آئے رب نے قرآن اندر واضح اعلان کر دیتا سونیا اندے واسطے اگر 70 دفعہ بھی مغفرت دی دعا کریں گا نا سونیا اندی میں معافی نہیں کریں گا اللہ میری توبہ اوے پتہ اے لگتا ہے جڑا بندہ اللہ اکبر ایمانی منافق ہوئے ایمانیت دے اندر منافق ہوئے او بندے واسطے او جڑا بندہ مشرک ہوئے اصل بات ہے کہ منافق سی اے جھوٹا اللہ اکبر لبادہ اڑیا کہ میں مسلمان والا دا اور مسلمانہ دا ساتھی ہاں او در جامدہ تے او نوام دا میں تہاڈا ساتھی ہاں اللہ میری توبہ اے اللہ نے پھر اللہ اکبر اس بات نو ثابت کر دیتا
کہ جڑا بندہ مشرک تے منافق ہے ایمانی منافق ہے آقا نے اللہ اکبر جو جنازے دا اللہ اکبر کیا نا تے اللہ نے پھر منع کر دیتا اس واسطے جڑا بندہ مشرک ہوئے ان دے واسطے سی دعا نہیں کر سکتے باقی کوشش کرو کہ جڑا بندہ موحدین اس بندہ دنیا تو چلا گیا ان دے واسطے مغفرت دی دعا بھی کرنی ہے ان دے واسطے بخشش دی دعا بھی کرنی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا اسلام نے صحابی نو فرمایا آقا فرماندے نے ایک تے انہاں اپنے ماپیاں واسطے دعا کرنی ہے آقا فرماندے نے دوسرے نمبر تے انہاں واسطے مغفرت دی دعا کرنی ہے اللہ اکبر تاکہ اللہ انہاں دے گناہ معاف کر دے پھر آقا اسلام فرماندے نے اللہ اکبر انہاں دے جڑے تواڈے رشتہ دار نے نا آقا فرماندے نے اللہ اکبر انہاں نال پھر صلہ رحمی بھی کرنی ہے تے آقا اسلام فرماندے نے جڑے تیرے ماپیاں دے دوست نے آقا فرماندے نے تو انہاں دی عزت کرنی ہے اینے میت دے حقوق اللہ اللہ اے باپ دنیا تو چلا جائے اللہ اللہ اے باپ نہ جڑا بندہ پیار کرن والا ہوئے اے باپ دا جڑا دوست ہوئے نا اللہ اکبر ان دے نال عزت کریا کرو ان دے نال محبت تے کریا کرو اللہ اکبر مینوں یاد آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی اللہ اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی حضرت عمر دے بیٹے نے ویکھو اللہ اللہ ویکھ لو باپ نے کہ تک اولاد کنی اللہ مقام والی ہے اللہ اللہ حضرت عبداللہ بن عمر نا جدو سفر کریا کر دے توجہ کریا جے جدو سفر کریا کر دے نال اپنے اونٹ دے سفر کر دے تے نال ویسے گدا بھی نال رکھ دے اگر اونٹ تے سواری کر دیا اگر اللہ اکبر اگر اونٹ تھک جاندا ہے تے میں گدے تے سوار ہو جاواں گا ویکھ لو او نبی علیہ السلام دے صحابی اے جانوراں تے کنا رحم کھان والے اللہ اکبر ساتھی آندے نے کہ حضرت عبداللہ بن عمر اللہ اکبر این ایک بستی چے داخل ہوئے تے سامنے ایک بندہ پینڈو نظر آ گیا اللہ اللہ تے آپ حضرت عبداللہ بن عمر اپنے ساتھیاں نو کہہ لگے اے بندہ اللہ اکبر فلان دا بیٹا تے فلان دا پوتر ہے اللہ اکبر حضرت عبداللہ بن عمر نے نا انہوں کیا تو انج کرنا اے قدم میرے کو لے لے ان دے تے سوار ہو جا حتیٰ کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے اپنے سر دی پگ لا کے اس بندے پینڈو دے رکھ دیتی ساتھی نال دے کہہ لگے حضرت عبداللہ بن عمر کیڑا کام کر دیتا ہے اے تے بدو جا بندہ تھوڑی بھی خدمت کر دے تے بندہ راضی ہو جانا سی اللہ اللہ تے حضرت عبداللہ بن عمر فرمان دینے اللہ اللہ حضرت عبداللہ بن عمر فرمان دینے ساتھیو اللہ اکبر ایندہ باپ جھیڑا نا اس بندے دا باپ جڑا اللہ اکبر میرے باپ دا دوست سی سبحان اللہ اے بندے دا باپ جڑا نا اللہ اکبر میرے ابا جان حضرت عمر دا دوست سی اللہ اکبر تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ آقا اسلام نے فرمایا بڑی نیکی ہے کہ جڑا بندہ اپنے ماپیاں دے دوست دی حیا کردا ہے اس واسطے اینو میں گدا بھی دے دیتا ہے تے اپنے سر دی پگ بھی لا کے دے دیتی ہے ویکھ لو اللہ اکبر انہاں لوکاں اپنے ماں پیاں دی بھی حیا کیتی اور جڑا ماں باپ دا دوست ہوندا سونے انہاں تے پگاں لا کے دے دتیاں اپنی سواریاں تک پیش کر دتیاں اللہ اکبر او ویکھ لے اج بندہ دنیا تو چلا جائے اسی تے نام لین واسطے اون دے واسطے تیار نہیں ہوندے اللہ اکبر میں حدیث اندر پڑھ رہا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے اللہ اللہ حضرت ابو ایوب انصاری فرمان دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اللہ اکبر جو ہی بندہ کوئی دنیا تو جامدہ ہے مومن بندہ دنیا تو جامدہ ہے
عالم برزخ دے اندر اللہ اکبر پہلے جڑے مومن اتھے موجود نے نا او لوگ پھر اس آنے والی نئی روح کو سوال کر دینے آئے دنیا تو آئے ہیں فلانا ساڑا رشتہ دار کہو جے عمل کرتا سی فلانا ساڑا کہو جے معاملے کر رہا ہے اللہ اکبر حدیث دیا الفاظ نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے حتیٰ کہ انہاں نو انہاں دے رشتہ دار قریبیاں دے اپنے دے عمل دسے جاندے نے اللہ اکبر آئے جے عمل اچھے دسے جاندے نے تے او روح جیڑی ہے عالم برزخ دے اندر او روح ان دے واسطے دعا کر جاندی ہے اللہ اپنی انعام جیڑے نے اللہ اپنے اس بندے تے پھر پوریاں کر دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر اس روح نو دسیا جاندا ہے کہ تیرا فلاں بیٹا یا بیٹی تیری اللہ اکبر رشتہ دار او دے بعد عمل نے اینو کام پہنچ دے اینو پریشانی پہنچ دی ہے اللہ اکبر روح پریشان ہوں دی ہے آندھی اللہ اس بندے نو اللہ ہدایت عطا فرما دے اللہ اکبر ویکھ لے اے نہ سمجھیا کر میرا باپ دنیا تو چلا گیا تے انہوں کوئی خبر نہیں میری ماں دنیا تو چلی گئی ہے تے انہوں کوئی خبر نہیں اس حدیث نو سامنے رکھ دیا اللہ دے اللہ اکبر اللہ دے سارا معاملہ ہے آئے پورا اس بات دا علم ہوندا ہے اللہ اکبر تواڈی اولاد کی کر رہی ہے اگر اچھے عمل کر رہی ہے تو وہ مزید دعا کر جاندے نے اس واسطے اللہ اکبر یاد رکھیا کرو اللہ اکبر بہت دنیا تو جان والے انو سونیا دنیا تو جان والے انو یاد رکھیا کرو اللہ اکبر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اے پیاری بیوی اے امہات المومنین حضرت عائشہ صدیقہ کو رضی اللہ تعالی آنا فرماندیاں نے اللہ اکبر جس وقت میرے آقا اسلام میرے کو آنا ہوندہ میرے گھر واری ہوندی تے آقا اسلام جدو آمدے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم رات دا پچھلا ٹائم ہوندہ نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے بکی غرقت قبرستان جنہوں جنت البقی آمدے ہو بکی غرقت قبرستان اندر آقا پہنچ آمدے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ان واسطے رو رو کے دعا کرے کر دے اللہ اللہ اس واسطے پتہ ہی لگتا پیا آقا اسلام دی سیرت تو پیغام ملتا ہے کہ آقا اسلام نے اپنے جڑے فوت ہو گئے آقا اسلام دے آقا نے انہوں نے فراموش نہیں کیتا آقا نے انہوں نے نہیں بلایا اللہ اکبر اس واسطے اگر تو چاہنا اللہ اکبر کے اپنے اگر ماں باپ نیک سائے تو بھی نیک ہو جا رب قرآن اندر اس بات دا اعلان کر رہے ہیں قیامت دا دن ہوئے گا انہاں نو میں کٹھیاں کر دیاں گا جنت دے اندر رب کٹھیاں کر دے گا اوے پتہ یہ لگدا ہے اوے ایمان والے دی جدائی ایک تھوڑے جے وقت دی جدائی ہے جو ہی موت آئے گی اپنے نال پھر ملاقات ہو جائے گی اپنے نال پھر شامل ہو جائے گا تے جے بندہ آئے باپیاں دے نقش قدم تے نہ چلن والا ہویا اگر ماپے اللہ اکبر توحید پرست نے اگر ماپے جناب اللہ اکبر ایک رب نو منن والے نے رب دی عبادت کرنے والے نے تے بیٹا کو نافرمان اللہ اکبر نکل آیا سونیا پھر جدائیاں پہ جان گیا او پتہ کیویں جدائیاں پینیاں نے اللہ اکبر ادھر حضرت ابراہیم علیہ السلام نے تے باپ آزر حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر نبی نے اللہ اکبر بیٹا نبی ہے سونیا باپ مشرک ہے قیامت دا دن ہوئے گا حضرت ابراہیم علیہ السلام جنت اندر نے اللہ اللہ سبحان اللہ تے ویکھ لے باپ ویکھ لے اے اپنے بیٹے دے نقش قدم تے نہیں چلیا دین اسلام نو قبول نہیں کیتا اللہ اکبر تے جدائیاں ہمیشہ واسطے پہ گئیاں اللہ اکبر لوط علیہ السلام دی بیوی اللہ اکبر قیامت نو انہاں واسطے بھی ہمیشہ واسطے جدائیاں پہ گئیاں
اللہ اکبر فرعون اور اے نادی جناب فرعون دی بیوی حضرت آسیہ علیہ السلام اللہ علیہا او تے ظالم کلمہ نہ پڑھیا انہیں دین اسلام نو قبول نہ کیتا ویکھ لے دنیا تو جدا ہوئے اللہ اکبر ایمان دی وجہ تو اللہ اکبر ایمان تے کفر دی وجہ تو قیامت نو ہمیشہ دیا ہمیشہ جدائیاں پہ گئیاں اور پتہ اے لگتا پیا اگر باپے ایمان والے ہوں گے اولاد بھی ایمان والی ہوئے گی رب کعبہ دی قسم ہے رب تے قرآن اندر فرمان دینے اللہ اندر نے وقتی جدائی ہوئے گی قیامت نو جنت سے کٹھیاں کر دیاں گا اس واسطے آؤ سیرت دی جڑی بھی کتاب اور حدیث ویکھو گے اللہ اللہ آئے کتے باپ جھیڑا جہنم اندر جامدہ پیا تے بیٹا اللہ اکبر جنت اندر جا رہے ہیں نو نبی ویکھ لو اللہ اکبر باپ جنت اندر جا رہے ہیں آئے بیٹا جہنم وال جا رہے ہیں اس واسطے آؤ اللہ اکبر آئے کتے آقا سلام دے چچا حضرت حمزہ جڑے نے حضرت عباس جڑے نے آئے جنت اندر جامدے جا رہے نے اور دوسرے چچا ہے وہ بھی سکے نے پر جدائی پہ گئی ایمان کے اندر اور ایمان دی وجہ تو قیامت میں ایسے نکھیڑے پہ جان گے اپنا نہیں رہے گا اللہ اللہ اس واسطے آؤ اگر چاہتے ہو قیامت میں اسی اکٹھے ہو جائیے اللہ اکبر پر اپنے اندر مشاورت پیدا کرو اپنے گھر دے اندر ایک میٹنگ طے کرو اللہ اکبر باپ دا حق بندا ہے ماں دا حق بندا ہے کہ اللہ اکبر پیارے اسی دنیا تے نیک عمل کر رہے ہیں ساڈے جان تو بعد بھی تسی نیک عمل کر جایا جے تاکہ قیامت نو تسی ساڈے نال مل جایا جے اس واسطے پیارے آخری بات ہے وے آقا صلوات و سلام نے اپنے پیارے نو نہیں بلایا میرے آقا تے قبرستان اندر جا جا کے دعا کریا کر دے اللہ اکبر میرے آقا صلوات و سلام نے سونے تہجد دی نمازاں دی ہمدا میرے آقا رات مصلی تے میرے آقا نے اپنے پیارے نو اے دنیا تے جان والے ہنو میرے آقا نے نہیں بلایا سونیا تو کیسا آج مسلمان ہے آئے قبرستان نو تیرا جانو دل ہی نہیں کردا آئے مسلمان پر آدھا جنازہ آئے پڑھنو دل ہی نہیں کردا اللہ اکبر ان دے حقوق ادا کرنو آج تیرا دل نہیں کردا اللہ کو دعا ہے اللہ صحیح مانے اندر اللہ مردیاں دے حقوق اللہ اکبر ادا کرن دی اللہ سب نو توفیق عطا فرما دے اللہ جو ساڑھے فوت ہو چکے اللہ سب دی مغفرت فرما دے اللہ اکبر ایک بات یاد رکھے آجے جنہا سا سمجھے نا کہ جناب بندہ فوت ہو گیا مردہ دنیا تو چلا گیا اے جناب اندے واسطے ہونے ہوئے حقوق ہے اندہ جناب کل کیتے جا رہے اندے واسطے ساتے کیتے جا اندہ پھر 11ویں کیتی جائے 12ویں کیتی جائے پھر جناب 40واں کیتا جائے سونیا خدا دی قسم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آئے اگر سیرت تو پڑھ کے ویکھے نا اللہ اکبر تینو پتا چل جائے میرے آقا دے اپنے بھی فوت ہوئے میرے آقا دے آئے بیگانے مومن بھی فوت ہوئے آئے کوئی ایسی مثال نہیں ملتی پھر آخری بات میں کرنا چاہنا اور کدی اخبار تے غور کرے آکر اور کدی وہ غور کرے آکر کوئی جناب عہدے والا مر جائے تو ان دے لکھے ہوں دے جناب فلانے بندے دا رسم کل ہے جناب کوئی وزیر مر جائے لکھے ہوں دے اے وزیر دا رسم کل ہے میں پھر کیوں نہ کہا رب کعبہ دی قسم ہے اس بات میں ڈنکے دی توڑ تے کہہ دینا چاہنا حق انشاءاللہ اس بات دا پیغام دے دینا چاہنا سونیا جڑا رسم ہوندا ہے او دین نہیں ہویا کرتا اور جڑا دین ہوئے او رسم ہو سکتی نہیں اے تے دنیا نو اسا دھیان نہیں لایا اللہ اکبر او فلانے دی ماں بیچاری دنیا تو گئی ہوندی ہے او ظالم آندا بوٹی نہیں پا کے لے کے آیا اللہ میری توبہ اے کھان پین وال دیا ہے سونے یہ ذات اللہ نو یہ ادامہ پسند نہیں ہے اللہ اکبر اس واسطے آؤ او خوشی دے لمحات جھڑے نے الگ ہویا کر دینے غمی دے لمحات الگ ہویا کر دینے اپنے فوت شدگان واسطے سونے دعا کرنیاں نے رات اٹھ دیا بہندیا انہا واسطے مغفرت دیا دعاواں انہا تو قرض اتارنا ہے اگر انہا دا حج فرسی حج ادا کر دینا ہے اگر روزے رہ گئے سندر روزہ اللہ اکبر انہا دے روزے پورے کر دینے نے باقی انہا واسطے زندگی اندر دعاواں کر دے رہا کرو اللہ سب دی مغفرت فرما دے سبحان ربک رب العزت میں